الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير. وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله خبير والله بما تعملون خبير. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. وعلى آلك وأصحابك يا سيدي مكين قلوب المؤمنين. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم سرکار دی ذات بابرکات دے اتے درود و سلام دا عاجزانہ نذرانہ پیش کرنے تو بعد سنی حنفی مسلمانوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دی اے مبارک محفل قرآن مجید فرقان حمید دی تلاوت کرن والے بچیاں دی قرآن پڑھن دی خوشی دے اندر سجائی گئی برادرم محمد اکبر صاحب ہوراں نے دسیا کہ سارے پنڈ والے دے دور نزدیک تو جڑے رشتہ دار بحالت ایمان اس دنیا تو چلے گئے نالے انہاں سب دے اصال ثواب واسطے اج دی اس محفل شریف نو
اہتمام پذیر کیتا گیا۔ دعا کرنے اللہ تعالی انہاں بچیاں دے دلاں وچ نور قرآن پیدا فرمائے اور بخشش فرمائے انہاں لوگاں دی جڑے دنیا تو چلے گئے، اور اپنا دین دے سانو جڑے اساں زندہ ہاں تاکہ اساں بھی کامیاب ہو کے دنیا دے تو چلے جائیے۔ جڑا موضوع تواڈے سامنے بیان کرنا ہے وہ ہے سیرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔ تانوں پتہ ہے معراج شریف دا مہینہ ہے، رجب المرجب، اس دے اندر سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے۔ امیر المومنین سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا وصال ہویا۔ سونے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے پروردگار دی زیارت فرمائی۔ معراج شریف بھی تسی سندے رہندے ہو، مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے شان فضائل مناقب تمہیں ہر مسلمان واقف ہے۔ ایک اے صحابی نے مظلوم سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا ذکر خیر بہت کٹ کیتا جاندہ ہے، بلکہ اگر کیتا بھی جاندہ ہے نا، ایتھے تشریف لے آؤ مولانا، خلل نہ پاؤ محفل سے، ایتھے تشریف رکھو۔ اللہ تعالیٰ فرماندہ ہے وَأُولُو الْعِلْمِ دَرَجَاتٍ، علم والیاں دے درجے نے، توجہ نال بولو سچ سبحان اللہ، توجہ رکھنا میں کی کہہ رہا سا۔ اگر انہاں دا ذکر بھی کیتا جاندہ ہے، تساں توجہ نال سننی ہیں نا گلاں ساریاں، یہ گلاں یاد کرنا والیاں نے اور اپنے دل دماغ وچ بٹھان والیاں نے، اپنی اولاد اپنے رشتہ دار اور یاراں بیلیاں نو سنان والیاں نے، تاکہ دنیا نو خبر ہوئے اللہ تعالیٰ دے پاک محبوب دے صحابی امیر معاویہ دی زندگی نو اللہ تعالیٰ نے کیویں نور ہدایت نال سجایا ہے۔ اگر انہاں سرکاراں دا ذکر کیتا بھی جاندہ ہے نا تے صرف ایک تہم ایک الزام نال ایک عیب نال کہ یار اینا مولا علی نال جنگ کی تھی، بس اور یہ معاویہ نے مولا علی نال جنگ کی تھی، اے نامرادہ 78 سال عمر پا کے 78 سال دی عمر ہے کوئی ہور بھی تے کام کیتے ہونے نے، چل جے اے سنانا ہے تے کوئی ہور دوسرا کام بھی تے نال سنا۔ کوئی آندہ ہے نبی پاک دے صحابی ہوندہ حیا ماردہ ہے، نہیں تے اسی امیر معاویہ تے نعوذ باللہ من ذالک لعنت پاندے۔ کوئی کچھ آندہ ہے، کوئی آندہ ہے انہاں دے فضائل تے شانہ بیان کرنیاں جائز ہی نہیں۔ تو پھر ساڑھے دل وچ خیال آیا، تقریباً 6 مہینیاں تو اسی انتظار کیتا ہے کہ عرس دا مہینہ آئے گا سیدنا امیر معاویہ دا تے پھر آپ دی شان دا موضوع بیان کیتا جائے گا۔ اکبر صاحب اور آندھی بھی خواہش سی تو یہ موقع سونا بن گیا سی، اے بچیاں دے قرآن خانی دا تے مہینہ بھی اتفاق نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے عرس دا سی، وصال دا سی، تو سوچیا کہ سنا دیتیاں جانو گلاں جنہاں دی اس قوم نو ضرورت ہے۔ سب تو بڑی تعریف، سب تو بڑی عزت، سب تو بڑی فضیلت اللہ تعالیٰ دی جنت ہے۔ سب تو بڑی فضیلت عزت کی ہے اللہ تعالیٰ نے اپنے پاک نبی دے جڑے صحابہ نے نا، صحابہ یعنی جس خوش نصیب نے دنیا دے اندر ایمان دی حالت نبی پاک علیہ السلام دی زیارت کی تھی اور اس ایمان نو بچا کے قبر چلا گیا، انہوں آندے نے صحابی
صحابہ نال پروردگار نے جنت دا وعدہ فرما لیا۔ سناوا رب دا قرآن۔ حضرت امیر معاویہ بھی انہاں صحابہ وچوں ایک صحابی نے، تو انہاں دیاں باقی شاناں وہ بعد وچ بیان کراں گا، پہلا او جیڑی رب نے سارے نو عطا فرمائی۔ ارشاد ربانی فرمایا وما لکم الا تنفقوا فی سبیل اللہ وللہ میراث السماوات والارض لا يستوي منكم من انفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير۔ اللہ تعالیٰ فرماندا ہے تو انہوں کی بن گیا کہ تساں اللہ دے رستے دے اندر خرچ نہیں جے کر دے، حالانکہ زمین آسمان جو کچھ ہے اے دا مالک تے اللہ ہے، تے تو انہوں نے عارضی ملکیت دیتی ہے کہ انہیں راہ وچ خرچ کرو۔ لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل، فرمایا پر یاد رکھنا فتح مکہ تو پہلا جنہ لوگاں نے مکہ فتح ہون تو پہلا جنہ لوگاں نے اللہ دے رستے وچ خرچ کیتا او لوگ برابر نہیں ہو سکتے انہاں لوگاں دے اولئک اعظم درجۃ من الذین، رب فرماندا ہے اے لوگ جنہاں نے فتح مکہ تو پہلا اللہ دے رستے وچ خرچ کیتا، اے لوگی برابر نہیں تواڈے نبی دے صحابہ نال گل رب فرما رہا ہے انہاں نال جڑے مکہ فتح کرن تو بعد نبی پاک نال رلے تے اسلام دے اوتے انہاں نے مال جان خرچ کیتا۔ رب فرماندا ہے تساں انہاں دے برابر نہیں ہو سکدے، اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا، فرمایا جنہاں فتح مکہ تو بعد اللہ دے رستے وچ خرچ کیتا ہے اور جہاد کیتا ہے، انہاں لوگاں نالوں پہلا والیاں دا درجہ اونچا ہے، مقام اونچا ہے، رتبہ اونچا ہے، مگر یعنی صحابہ دیا دو جماعتاں ہو گئیاں، ایک ہو جنہاں فتح مکہ تو پہلا دین اسلام دے اتے مال خرچ کیتا تے جہاد کیتا، ایک ہو جنہاں فتح مکہ تو بعد کیتا، ٹولے تے دو ہو گئے۔ رب فرماندا ہے پہلے آلیاں دا شان دوجے والیاں نالوں اونچا ہے، مگر وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، درجہ پاوے پہلیاں دا زیادہ ہے، اللہ تعالیٰ فرماندا ہے مگر جنت دا وعدہ میں رب نے سارے نال ہی فرما لیا ہے، پہلے نال بھی جنت دا وعدہ ہے، بعد والے نال بھی جنت دا وعدہ ہے، کہ رب وحدہ لا شریک مولا فرماندا ہے واللہ بما تعملون خبیر، اور اللہ خبردار ہے انہاں کماں تو جو آن والے زمانے وچ انہاں نے کرنے نے۔ اے آیت دا ترجمہ ذہن وچ رکھنا کہ مکہ فتح کرن تو پہلا جنہ لوگاں نے اسلام دے اتے مال خرچ کیتا تے جہاد کیتا، اے لوگی افضل نے، اعلیٰ نے، جنہ بعد وچ رلے وہ انہاں دے مقام نو نہیں پہنچ سکدے، مگر جنت رب دوواں نال وعدہ فرما لے کہ جنت دا وعدہ بھی فرما لے، اور آؤندی زندگی وچ جو عمل کرن گے رب فرماندا ہے میں انہاں ساریاں نو جاننا تے پھر بھی میں رب سونا انہاں نو جنت دا وعدہ فرما رہا ہوں۔ ٹھیک ہے، اے نبی پاک دے صحابہ نو اللہ نے جڑی فضیلت عزت دیتی، انہاں دے اندر سیدنا امیر معاویہ بھی نے، اے بھی صحابی سن، انہاں نال بھی معلوم ہویا خدا نے جنت دا وعدہ فرما لیا۔
ہن جدوں جنت دا وعدہ ہے، جنت سب تو وڈی عزت ہے، سب تو وڈی فضیلت ہے، سب تو اچھی شان ہے، اندے نالوں وڈی کوئی عزت ہے؟ ایمان نال دسو، جنت نالوں وڈی عزت کوئی ہے؟ تے جیڑا رب جنہاں لوگاں نو، ساڈا سونا رب جنہاں لوگاں نو جنت دا وعدہ فرما دے، تے ایک محفل دو محفلاں کوئی تعریفی جملے بولنے، کوئی شان بیان کرنی، یہ تے بہت چھوٹی گل ہے، بہت چھوٹی گل ہے دے مقابلے وچ کہ وہ ہمیشہ رب دی جنت میں رہن گے۔ تے جنہ واسطے رب نے جنت حلال کر چھڈی ہے، جنت دا وعدے دا اعلان فرما چھڈیا ہے، ایمان نال دس کیا رب سونے نے انہاں دی تعریف نہیں پسند ہونی؟ معلوم ہویا وہ کوڑا تے بےمان بندہ ہے جڑا آکھے کسے صحابی فلانے دی تعریف نہیں کر سکتے، فلانے دی نہیں کر سکتے، جدو رب نے سارے کو عزت دیتی ہے کہ اساں بھی سارے دی عظمت بیان کراؤں گے۔ معاویہ آپ دا نام سی، ابو عبد الرحمن آپ دی کنیت سی، توجہ ہے نا؟ توجہ رکھو جی، توجہ رکھو میرے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دادکیاں والوں میں تے نانکیاں والوں میں دوویں پاسیوں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے نسب شریف دے اندر شامل ہیں۔ کملی والے حبیب دے دادا جان 5 واسطیاں نال حضرت عبد مناف نے، اے ہوئی عبد مناف حضرت امیر معاویہ دے 4 واسطیاں نال دادا لگ دے نے اور 4 ہی واسطیاں نال نانا لگ دے۔ اسی عبد مناف دی اولاد وچوں امیر معاویہ دا باپ بھی ہے تے امیر معاویہ دی ماں بھی ہے۔ حضور دے صحابی بھی ہو گئے تے جنہاں نو رشتہ داری والا کیڑا تنگ کردا ہے انہوں آکھ کے مرے، ہن نبی پاک دا تے رشتہ دار بھی بن جاتا ہے۔ چل رشتہ داری دا لحاظ کر لے، گل سمجھنا ذرا۔ آپ سرکار دی پیدائش دا واقعہ بڑا عجیب ہے۔ خرائطی نے حواتف دے اندر لکھیا ہے، اتبا مکے دا سردار سی نا، کافر سی، جنگ بدر وچ نبی پاک دے صحابہ نے انہوں قتل کیتا ہے۔ ان دی بیٹی سی ہندا، ہندا دے شوہر دا نام سی فاقہ۔ کی نام سی؟ فاقہ نے ایک بیٹھک بنائی ہوئی سی جدے اندر بیٹھ کے خوش گپیاں کردہ سی، اپنا فارغ وقت گزاردہ سی۔ اپنی بیوی نو لے کے ایک دن بیٹھا ہے، کوئی کام یاد آیا، بازار چلا گیا، اوتھے نو وقت بہت زیادہ لگ گیا۔ جدوں واپس آیا ویکھدا ہے کہ اسے بیٹھک وچوں ایک شخص خارج ہو رہا ہے، باہر نکل رہا ہے۔ انہیں اندر آ کے اپنی بیوی نو پوچھیا بندہ کون سی؟ وہ کہن لگی ایتھے تے کوئی بندہ نہیں آیا، مگر تیرے سوال تو بعد مینوں وہم ہوندا ہے کہ کوئی اچانک بڑھیا سی، میری نظر نہیں پئی، میرے ویکھن تو پہلے ہی باہر چلا گیا ہے، میں نہیں انہوں جان دی۔ وہ کہن لگا نہیں تیرے کسی نال برے تعلقات نے، انہیں تہمت لائی، ماں باپ دے گھر بھیج دیتا۔ ہندا اپنے ماں باپ دے گھر آ گئی۔ اتبا جیڑا کہ ہندا دا باپ سی، او مکے دا سردار سی، گل ہر پاسے پھیل گئی۔ اتبا کہن لگا فاقہ نو بلا کے، فاقہ سی بنو مخزوم قبیلے دا، اے سن بنو امیہ۔ انہیں آکھے یار تو اپنی بیٹی نو پہلا کہندا ہے پتر اگر تو اے جھوٹھی تے او سچی تہمت لا رہا ہے تے پھر انج کرنے تو مینوں دس دے، میں انہوں قتل کر دیاں گا۔ مشرک سی نا، جاہل سی، تے اگر تو سچی ہے تے پھر اسی سینہ بجا کے جانے ہیں یمن دے نجومیاں کول۔ تینوں پتہ ہے نبی پاک دی تشریف آوری تو پہلا شیطان آسمانہ تے جاندے سن، مدبرین امر فرشتیاں دیاں گلاں سن دے سن، آ کے نجومیاں نو دسنا، نجومیاں نے اگوں لوگاں نو خبراں دینیاں او غیب دیاں،
مستقبل دیا تے پیسے کمانے. انہیں آخیا نجومیاں کول جانے ہاں تے انہاں کول خبر لا لینے ہاں. وہ کہن لگی مینوں قسم ہے میں سچی ہاں پاک دامن ہاں میرا کسی نال کوئی تعلق نہیں. انہیں انہوں بلایا فاقہ نو. اتبا نے آخیا بھائی گل اے تو الزام لایا ہی تو اپنا قبیلہ جمع کر میں اپنے قبیلے دے لوگ جمع کرنا تے چلنے یمن دے نجومیاں کو فیصلہ کرا کے آنے کہ سچا کون ہے تے کوڑا کون ہے. دونوں قبیلیاں دیاں کچھ عورتاں جمع ہو گئیاں کچھ مرد جمع ہو گئے. اے لوگ یمن دے قریب پہنچے ایک تھاں قیام کیتا ٹھہرے رکے سانس لئی. بی بی دا چہرہ اتریا ہویا ہے پریشان ہے. اتبا کہن لگا پتر تیرا پریشان چہرہ دس دے تو کوڑی ہے وہ سچ ہے. ہندا کہن لگی عرب دے رواج دے مطابق قسمہ چک چک کے کہ میں پاک دامن ہاں میں پریشان صرف اس واسطے ہاں کہ تینوں بھی پتہ ہے ابا نجومی کچھ گلاں کردے نے سچیاں کچھ کردے نے کوڑیاں. اگر انہیں میرے معاملے کوڑ ماریا جھوٹ بول دیتا تو او دا ککھ نہیں جانا تو میں عرب وچ منہ بخان جوگا نہیں رہنا. وہ کہن لگا اتبا کہ نہیں اساں پہلا او دا امتحان لے لیں گے تے پھر اپنا معاملہ پیش کریں گے. انہاں گھوڑے دے کان وچ کوئی ایسی گل کیتی گھوڑا انتشار آیا وہ دی پیشاب والی نالی انہاں کھجور دی گٹک رکھ کے تے ٹاکی نال اگوں بند دیتا چمڑے نال. نجومی کول پہنچے نجومی نے اونٹ شونٹ ذبح کیتے. مکے دے سردار جو آئے سن خوب خاطر تواضع کیتی. انہیں آخیا ہاں بھائی ماجرا کی ہے تہاڈا. یہ کہن لگے کہ ماجرا بعد پہلا تیرا امتحان ہے. انہیں آخیا امتحان کادا یار تساں بانس دے ڈنڈے وچ کنک دے دانے پا کے لے آندے نے بس. انہیں آخیا بھی سانو پہیلیاں نہیں سدھی سدھی صاف صاف گل کر. وہ کہن لگا بھائی گل اے کہ تساں میرے امتحان واسطے گھوڑے دے پیشاب والی نالی دے اندر کھجور دیاں گٹکاں پائیاں نے بس اینی گل ہے. انہیں آخیا اچھا ہن بیبیاں دا معاملہ ہے اسی لے کے آیا تیرے کول. وہ ہر بی بی دے کول آئے ویکھے اگے چلا جائے. ایک بی بی کول آیا اگے چلا گیا دوسری کول آیا اگے چلا گیا تیسری کول آیا اگے چلا گیا. اسی طرح بیبیاں دے کولو چلدا چلدا جدو وہ ہندا دے کول پہنچیا نا تو ویکھ کے آندا ایس عورت دا معاملہ ہے جیڑا تسی لے کے آئے ہو اے بی بی دے اتے الزام بے سرو پائے تے جھوٹا ہے. اے پاک دامن ہے آن والے وقت دے اندر ان دے پیٹ چوں ایک بچہ پیدا ہوئے گا جیڑا اپنے وقت دا بادشاہ ہوئے گا تے انہا نام معاویہ ہوئے گا. اے صرف نجومیاں دی گل نہیں سی. تینوں پتہ ہے اللہ تعالیٰ نے ہر نبی تے ہر رسول نو جویں جویں دین عطا فرمایا احکام عطا فرمائے شریعت عطا فرمائیاں ایویں تیرے تے میرے پاک نبی دے حال صفت رب نے بیان فرمائیاں. نبیاں نے نالے دین دی تبلیغ کرنی نالے تیرے میرے نبی دے قصیدے پڑھنے. اللہ رب العالمین جل مجدہ الکریم قرآن مجید دے اندر فرماتا ہے الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. رب فرماندا ہے میرا نبی جنہوں انہوں نے اپنی تورات تے انجیل جیڑیاں انہوں نے کول کتاباں سن انہوں نے اندر لکھیا ہوا پایا
تورات انجیل دے اندر نبی سونے دے حوالے سن انہاں دے اندر عیسائیاں تے یہودیاں نے پڑھیا محمد کریم اور گے فلانیاں انہاں دی صفتاں ہون گے پتہ نہیں کنے کنے رب سونے دے شان حضور دی بیان فرمائی رب نے ایتھے تک فرمایا یعرفونہ کما یعرفون ابناءہم میرے نبی نو انج پہچان دے سن مشرک لوگ یہودی تے عیسائی لوگ جنہیں اپنے پترے نو پچھانی دے میں کھول کھول کے ہر گل سمجھائی سی یہ بھی گل انہاں گلاں وچوں ایک سی کیونکہ امیر معاویہ نسب دے اندر بھی نبی دے رشتہ دار نے نسب دے اندر بھی شریک نے چار واسطیاں نال داد کے ولوں بھی تے نان کے ولوں بھی سونے نبی دے دادا جان حضرت عبد مناف دی اولاد نے اور صدقے جاواں نالے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سرکار ایک جا کے سونے دا انہاں دی بہن حضرت ام حبیبہ اور سونے نبی سرکار نے نکاح دے اندر آئی حضور دے نال خاص تعلق والا بندہ سی انہاں دی صفتاں بڑیاں بیان ہوئیاں ہونگیاں ایک صفت مشکات شریف دے اندر حضرت کعب احباب نبی سونے دے صاحب تابعین حضرت عمر دے دور دے اندر مسلمان ہوئے تورات دے عالم سر پہلو سے مسلمان ہوئے آپ فرماندے نے میں تورات دے اندر پڑھیا سی اللہ دے رسول جڑے محمد آن گے مولدہ بھی مکہ تا ہجرتہ بھی طیبہ تا وملکہ بالشام اللہ تعالیٰ نے تورات دے فرمایا سی میرے پاک محمد کریم مکہ دے اندر پیدا ہونگے مدینے والے ہجرت فرمانگے انہاں دی بادشاہی ملک شام میں ہوے گی انہاں دی بادشاہی اے تے ساڈے تک جیڑیاں روایتاں پہنچیاں نے او نے کہ ملک شام میں نبی پاک دی بادشاہی ہوئے گی حالانکہ امیر شام دا لقب حضرت امیر معاویہ نے اور سونے نبی دی ظاہری زندگی مبارک دے اندر شام فتح نہیں ہویا شام دا علاقہ فتح ہویا ہے سیدنا صدیق اکبر دے دور دے اندر اور او دا پہلا امیر پورا علاقہ نہیں فتح ہویا شام دا کچھ علاقہ فتح ہویا او دا حاکم تے امیر سیدنا صدیق اکبر نے بنایا امیر معاویہ دے بڑے بھائی انہاں دا نام سی یزید انہاں نو بنایا ملک شام دے اس حصے دا امیر معاویہ نال چلے گئے سیدنا فاروق اعظم دا دور آیا فوت ہو گئے امیر معاویہ دے بڑے بھائی تے ملک شام آلیاں نے اتفاق کر لیا حضرت امیر معاویہ تے خط لکھیا سیدنا فاروق اعظم نو آپ نے قبول فرمایا تے تصدیق فرمائی امیر معاویہ بڑے ملک شام دے حاکم پھر فاروق اعظم سرکار دے زمانے میں باقی دا خطہ بھی ملک شام دا اسلامی سلطنت دے سرنگو ہویا کہ وہ دے مستقل امیر بنے حضرت امیر معاویہ تے رب نے تورات کی فرمایا ملک شام دی بادشاہی ہوئے گی میرے محمد دی تے ملک شام تاریخ گواہ ہے ملک شام دا پہلا امیر بنے امیر معاویہ اور رب سونی نے تورات کی دس چھڑیا سی اور لوگوں اجرا معاویہ نبی دا یار ہے نا حضور دا سالہ ہے نا امت دا ماموں ہے ایڈی بادشاہی کوئی وکھری نہیں میں رب دی نگاہ وچ میرے محمد دی بادشاہی ہے
یہ کوئی خالی نجومیاں دے منہاں دیاں گلاں بول دے صحیح نا نہیں سن جدوں نے فاقہ نے انی گل سنی نا کہ ایک بچہ ہوئے گا تو وہ بادشاہ ہوئے گا، وہ پجیا آیا اپنی بیوی دی باں پھڑی، انہیں باں چٹکی، انہیں کہا پراں جا ہن اگر نجومی دی یہ گل ہے سچی تے میں بنا گی بادشاہ دی ماں تے پھر انہا باپ تو نہیں ہوئے گا، کوئی اور ہی خوش نصیب ہوئے گا۔ پھر حضرت اس ویلے حضرت نہیں سن ابو سفیان نے نکاح کیتا، ہندا نال 3 پتر ہوئے، ایک دا نام امیر معاویہ رکھیا۔ امیر معاویہ اونا صحابہ بچوں نے جنہ کملی والے حبیب دے اتے مکے دے باشندے سن، حضور سرکار دے اتے اندروں تے ایمان لے آندا سی، مگر مشرکین دے خوف دی وجہ نال ایمان نو ظاہر نہیں سی کیتا۔ انہاں نے ایمان ظاہر ادو کیتا سی جدوں مکہ فتح ہویا، جدوں تے بڑے انج دے صحابہ سن، حضور دے بڑے انج دے یار سن جڑے فتح مکہ تو پہلا اندروں تے مسلمان ہو گئے سن، مگر انہاں اپنا اسلام ظاہر نہیں سی کیتا۔ یہ دے اندر اہل بیت دے بھی کئی افراد نے، حضور دے سکے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فتح مکہ تو بعد مسلمان ہوتا ہے اعلان کیتا ہے، حالانکہ جدو جنگ بدر آئے سن تے حضور نے فرمایا میرا چاچا خوشی نال نہیں آیا، مشرکان دے دباؤ وچ آیا، انہاں نوں کچھ نہ آکھیا جے۔ تو اسلام دا اظہار بعد وچ کیتا۔ اسی طرح کئی صحابہ سن، انہاں وچوں امیر معاویہ بھی سن۔ سوال یہ پیدا ہوندا ہے کہ امیر معاویہ حضرت عباس دے بارے تے نبی پاک فرما چھڈیا کہ دلوں نہیں آیا، دلوں امیر معاویہ دے پہلا مسلمان ہون دی دلیل کی ہے؟ تو بھائی دلیل صاف ہے، سونے نبی نے جدو صلح حدیبیہ دے ویلے میرے آقا انعامدار مدنی تاجدار ابد قرار صلی اللہ علیہ وسلم جنگ بدر ہوئی، جنگ احد ہوئی، میرے پاک نبی سرور نے اپنے یاروں میں ایک خواب سنایا، تفصیلی واقعہ نہیں بیان کراں گا، محض اپنے موضوع کی گل کرنا ہو۔ میرے پاک نبی عمرے دے ارادے نال مکہ شریف کے اندر آئے، مگر مشرکاں نے رستے روکے، سونے نبی واپس تشریف لے گئے، معاہدہ ہو گیا۔ پھر نبی پاک سرکار نے عمرہ قضا 7 ہجری کے اندر ادا فرمایا۔ اس عمرہ قضا کے اندر میرے پاک نبی سرکار نے تقصیر فرمائی، اپنی زلفاں تھوڑیاں تھوڑیاں کٹائیاں، اور زلفاں مبارکہ کٹنے والا کوئی اور نہیں سی، اے ہوئی امیر معاویہ سے۔ مسند احمد بن حنبل دی روایت کرنے والے مولا علی سرکار دے بیٹے حضرت امام حسین پاک دے پتر امام زین العابدین دے بیٹے امام محمد باقر رضی اللہ تعالی عنہ نے آپ فرماتے ہیں میں تو عبداللہ ابن عباس نے فرمایا جب نبی سونے نے عمرہ قضا ادا فرمایا سی، اس نے مروہ پہاڑی دے اوپر سونے نبی نے وال کٹن والا معاویہ سی۔ وال کتھے کٹائے؟ مروہ پہاڑی تے۔ کس ویلے کرائے؟ عمرے دے ادا کرنے ویلے۔ کنے کٹے؟ امیر معاویہ کنے کٹے؟ اے بخاری شریف وچ بھی ہے۔ ہن ایمان نال دس جنہ مشرکاں نال جنگاں ہونڈیاں سن، انہاں مشرکاں نال حضور نے حجامت والا تعلق رکھنا سی؟ نہیں، معلوم ہویا اے اندروں مسلمان ہو گئے سن، تاں تے حضور انہاں کو حجامت کرائیے۔ نالے فتح مکہ تو پہلا انہاں دی ہمشیرہ نال نکاح بھی فرمایا ہے، ام حبیبہ کو اپنی زوجیت کا شرف بھی بخشے ہے۔ معلوم ہویا اے انہاں مسلماناں وچوں سی جڑا مسلمان تے ہوئے مگر اسلام نو ظاہر نہیں کیتا۔ ظاہر کیتا ہے کدوں؟
جدو مکہ فتح ہویا سونے نبی اپنی پیدائش دے وطن دے اندر شاہانہ شوکت نال تشریف لے آئے. میرے پاک نبی سرور دے سامنے مشرکاں نے اپنے ہتھیار سٹ دیتے, مشرکاں نے ہتھیار سٹ دیتے. میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم سر جھکا کے اللہ دا شکرانہ ادا کر دے, رب دی پاکی تے تعریف بیان کر دے, مکے دے اندر داخل ہوئے. شاہانہ شوکت میرے نبی دی سی. میرے آقا نامدار سرکار مکے دے اندر تشریف لے آئے. لوگی مشرک مکے دے جماعتاں دیا جماعتاں جوک در جوک نبی سونے دی بارگاہ دے اندر آئے. سونے نبی دا آن کے کلمہ پڑھیا, حضور سرکار نے اسلام دامان رحمت دے نال وابستہ ہوئے. کملی والے حبیب سرکار نے انہوں اپنی صحابیت دا شرف بخشیا. اے نہیں اللہ رب العالمین جل مجدہ الکریم سونے نے انہیں لوگاں دے اسلام لے انہوں مسلمان ہونوں اپنے قرآن دے اندر درج فرمایا کہ انہوں نے مسلمان ہون دے نبی نو مبارک بھی عطا فرمائی. سنا ہوا رب دا قرآن. رب العالمین تریاں سپارہ سورۃ النصر اللہ رب العالمین فرماتا ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. رب نے فرمایا سونیا یاد کرو او ویلا جدو مدد تے فتح آئی سی اللہ والو, جدو مدد تے فتح آئی سی اللہ والو. وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا, اور تسا ویکھیا لوگاں جوک در جوک ٹولیاں دیا ٹولیاں اللہ دے دین دے اندر داخل ہوندے رہے. انہاں لفظاں تے غور کرنا. جڑے مکہ فتح ہویا ہے اس ویلے مسلمان ہوئے نے, رب انہاں دے بارے فرما رہا ہے کہ او لوگ نے جڑے واقعی سونیا تساں ویکھیا اللہ دے دین دے اندر خدا دے دین دے اندر داخل ہوئے. یہ میں کیوں دہرائے نے لفظ کہ جیڑا آند ہے نعوذ باللہ کہ بنو امیہ منافق سن, امیر معاویہ منافق سن, اس کالے چنڈے والے نو کہ جیڑے منافق سن نبی دے دربار چاہے انہاں کلمہ پڑھیا, رب سونے نے صاف وہی بھیجی. سونے اسی منافقاں دے دلاں نو جاننے ہیں. یہ تو اڈے اگے آ کے کچھ ہو راندے نے, باہر جا کے کچھ ہو راندے نے. تو انو آندے نے اسی تو اڈے نال ہاں, تے باہر جا کے آندے نے اسی تے محمد پاک نو مذاق کر کے آئے ہاں. تے جدو مکہ فتح ہویا ہے جیڑے لوگی نبی دے دامن نال جڑے, رب نے فرمایا وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ. اے پیارے حبیب سونیا اے لوگ اللہ دے دین وچ آئے نے, اے لوگ خدا دے دین وچ آئے نے. اے امیر معاویہ سمیت سارے لوگ نے کلمہ پڑھ کے مسلمان ہوئے. رب فرماتا ہے اللہ دے دین وچ آئے, اللہ دے دین دے اندر آئے. حبیبہ تسا ویکھ لے آئے. اللہ فرماتا ہے فسبح بحمد ربک واستغفر. بڑا غور کرنا اس آیت دے اوتے.
سونے تسی ہن اللہ دی پاکی بیان کرو تے رب دا شکرانہ ادا کرو۔ اے ہو سکتا ہے کہ کچھ لوگ اسلام نال منافقت کرن، نبی پاک نال منافقت کرن تے رب فرمائے تسی ہن شکرانہ ادا کرو اس گل تے، اے ہو سکتا ہے؟ نہیں۔ تے رب فرما رہا ہے سونے اللہ دے دین چاہے نے شکرانہ ادا کرو وَاسْتَغْفِرْهُ، اور معافی منگو۔ کی کرو؟ پوری امت دا اجماع ہے سوائے 5-7 ٹنڈو لوٹیاں دے، وہ جڑے نکے بھرا دی ستھن پاندے نے تے وڈے بھرا دا کڑتا، سوائے انہاں کوڑیاں دے جڑے درباراں دے مخالف نے۔ ہر امت دا فرد اور امام اس گل تے متفق ہے کہ میرا نبی معصوم ہے، نبی نے کوئی گناہ نہیں کیتا، جدی رب کو معافی منگے رب نے یہ فرمایا ہے سونیا اے جاہلیت وچوں آئے نے اج مسلمان ہوئے نے، اج تو انہاں واسطے معافی منگ، انہاں واسطے معافی منگ، انہاں واسطے معافی منگ، انہاں واسطے۔ کون کہہ رہے ہیں؟ بولو تو صحیح نا، اللہ کہہ رہے ہیں تے اے او خدا کہہ رہے ہیں جڑے خدا دا وعدہ ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ رب فرماندا ہے جدو اپنی جانا تے ظلم کر بین تے حبیب سونے آ جان تو اڈے بوے تے تو اڈی کران سفارش منگن رب کو معافی تسا کرو سفارش تے انہاں دا رب جڑا ہے ضرور انہوں پان گے بخشن والا۔ اوے بندے نبی پاک نو سفارش دا آکھن یا رسول اللہ رب کو معافی لے دیو تے نبی پاک سفارش کرن تے رب فرماندہ ہے لَوَجَدُ اللَّهَ، یقیناً پائیں گے اپنے رب کو توابا رحیمہ، بہت توبہ کرنے والا اور رحمت کرنے والا۔ وہ بندے نبی نو سفارش کرن تے رب معاف کرے تے او کڈے خوش نصیب بندے ہونے نے جنہاں دی سفارش نبی نو رب کرے، اور رب آکھے سونیا اے میرے خوش نصیب نے سونیا ذرا انہاں دی سفارش تے کر، انہاں واسطے معافی تے منگ، تے تیرا کی خیال ہے وہ سونے نبی نو بندے سفارش کرن تے رب معاف کر دیندا ہے کہ جنہوں دی سفارش رب کرائے رب نے انہاں نو معاف کیوں نہیں کیتا ہونا ہوئے؟ گل نہیں سمجھ آئی؟ اے وہ سارے لوگ نے جڑے مکہ فتح ہویا مسلمان ہوئے، انہاں لوگاں واسطے رب سونے نے نبی نو مبارک بھی دیتی، انہاں دے ایمان دی تصدیق بھی کی تھی، مہر لائی کے سونیا یدخلون فی دین اللہ افواجا، اے واقعی دین چاہے نے تے نالے نبی سونے نو مبارک دیتی فسبح بحمد ربک تے نالے سفارش کی تھی واستغفرہ۔ اے او سارے نے جنہاں وچ امیر معاویہ بھی نے، ابو سفیان بھی نے۔ ابو سفیان باپ ہے، امیر معاویہ بیٹا ہے، ہندہ ماں ہے، اے سارے اسے ویلے مسلمان ہوئے، انہاں ساریاں دے سمیت کل لوگ مسلمان ہونا لیا دے ایمان دی رب سونا اپنے نبی نو تصدیق بھی کیا کرتا ہے تے مبارک بھی کیا دیتا ہے کہ جنہ دے ایمان دی مبارک تے تصدیق رب لو آئے انہاں دے دل وچ میل ہو سکدی تے جڑا انہاں وچ میل سمجھے اے دی خیر ہو سکدی؟ بولو تے صحیح نا۔ ہندہ مسلمان ہوئی نا، تنوں پتہ ہو مشہور واقعہ سنیا جے نا، مکہ فتح ہویا، ایک بی بی مسلمان ہونا آئی، انہیں ہاتھ اگے کیتا بیعت ہونا سے، سونے نبی نے فرمایا انی لا اصافح النساء، میں بی بیاں نال ہاتھ نہیں ملانا۔
میں بیبیاں نال صدقے جاواں اس سخی سکولی تو جڑا پوری بیبی ملا دیندا ہے. ہاں جی سونے نبی نے فرمایا میں بیبیاں نال ہاتھ نہیں ملاندا. حضور نے ایک روایت وچ کپڑا پھڑایا, دوسری روایت وچ ٹپ وچ پانی پوایا, ایک پاسے ہاتھ رکھیا اپنا تے دوسرے پاسے پوایا انہاں دا تے بیت فرمایا کملی والے نے. او بی بی جن نے ہاتھ اگے کیتا سی مسلمان ہونا سے او ہندا سی. او کون سی؟ ہندا. تے اے تے اعزاز سی مشترکہ جیڑا قرآن نے بیان فرمایا کہ جیڑے جیڑے مسلمان ہوئے نے وہ واقعی اسلام چاہے نے اور مبارک ہونا دے اسلام تے اور سونے ہونا واسطے معافی منگو رب کو لوں. یہ تے سی اعزاز مشترکہ سارے واسطے. ہن خاص اعزاز سناواں امیر معاویہ دے گھر دا. مکہ فتح ہویا, میرے مدینے میں تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اعزاز دینے حضرت امیر معاویہ دے گھر لو. میرے سونے نبی نے فرمایا جڑا جڑا بندہ ابو سفیان دے گھر دے اندر داخل ہو جاوے گا, جڑا جڑا بندہ تواڈے وچوں ابو سفیان دے گھر وچ داخل ہو جاوے گا میں محمد نو پناہ امان دے دیاں گا. میں محمد نو امان دے دیاں گا, پناہ دے دیاں گا. میرے کملی والے حبیب سرکار دی نگاہ ویکھ, میرا سونا نبی ویکھ رہا سی کئی کالے پیدا ہون گے دنیا دے اندر, کئی بے ایمان کالے جھنڈے والے پیدا ہون گے, کالے عقیدے والے پیدا ہون گے. او جے امیر معاویہ دے گھرانے نو بھونکن گے, میرے یار دی بدخوئی کرن گے, برائی بیان کرن گے, میں انہاں بے ایماناں دا بوٹھا سیکدا جاواں, میں محمد دے گھر نو اعزاز دے جانا وا. او لوگوں جڑا ابو سفیان دے گھر جاوے گا میں محمد نو پناہ دے دیاں گا. میں قیامت تک والے مسلمانوں واسطے ثابت کر چلے آواں او مسلمانوں اگر محمد دی پناہ وچ آنا ہوے تانوں امیر معاویہ دا گھر مننا پینا. جے میری پناہ وچ آنا جے تے اس گھر نو من کے آنا جی. ہاں جی فرمایا جیڑا انہاں دے گھر چاہے گا میں انہوں پناہ دے دیاں گا. کی دے دیاں گا بولو؟ یہ کوئی چھوٹی عزت ہے؟ بولو دے صحیح نا. نبی پاک جیسی ذات اے اعلان کر دے وے جیڑا انہاں دے گھر آیا میں پناہ دیتی. دوسرے لفظاں جن سمجھو میرے گھر آ گئے ہیں. تے حضور جی دے بارے انہیں لفظ فرمان آپ ہی اندازہ لا او مومن کڈا خوش نصیب ہو رہے. حضور اعتماد کر رہے ہیں, بھروسہ کر رہے ہیں. پہلا دن فتح دا پہلے دن ہی نہ بھروسہ کر لیا نے. اوے پولے آؤ بین دے سن پہ معاویہ پہلے ہی پرانا خادم ہے. ابو سفیان دا دل اج رب نے موڑ چھڑیا ہے. تے ساڈیاں حجامتاں کرنے والے ساڈے نہیں ساڈے غدار ہو سکدے. حضور نے پہلے دن مکہ فتح ہویا ہے دستی اسے ویلے اعلان فرمایا جیڑا انہاں دے گھر آیا میں پناہ دے دیاں گا. ایتھے ایک اور گل سناواں, اتنی عزت کیوں دے چھڑی ہونی ہے میرے پاک نبی نے. جدو جنگ بدر ہوئی میرے آقا انعامدار دی ایک صاحبزادی محترمہ سن حضرت سیدہ زینب پاک سلام اللہ علیہا حضور دی بڑی بڑی بیٹی پاک انہاں دے شوہر ابو العاص انہاں دی خالہ دے بیٹے تیری میری ماں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہوں دی بہن ام حالہ دا بیٹا ابو العاص انہوں نے میرے نبی نے نکاح فرمایا سی.
اے ابو العاص بھی جنگ بدر دے اندر مشرکاں دے نال مجبورن آئے جدوں قید ہوئے میرے پاک نبی نے اپنے صحابہ نال مشورہ فرمایا میرے یارو کیوں نہ ہوئے اگر تسا مینو اجازت دے دے وہ اسائیں دے کو فدیہ نہیں لے دے انہوں اس شرط تے آزاد کر دینے اے مکے دے اندر جاؤ دے میری بیٹی نو روانہ فرما دے دے میرے گھر دے اندر بھیج دے دے اے میری بیٹی بھیجے سوئے دی جان بخش دینے صحابہ کرام راضی ہو گئے میرے سونے نبی نے فرمایا اے ابو العاص اساڈی ایک شرط ہے تو انو آزاد کرن دی یا رسول اللہ کی فرمایا اللہ تعالیٰ نے مشرکان نال سختی نے حکم اتار سکتے نے ہن میری بیٹی کو نے نکاح کے اندر نہیں رہ سکتی یا تے مسلمان ہو جاؤ یا میری بیٹی نو مکے جا کے ساڈے ول روانہ کر دے وہ اساں تانوں آزاد کر دیاں گے انہاں کی دی حضور ٹھیک ہے میرے کملی والے حبیب نے انہاں نو مکے بھیجیا انہاں نے اپنے حضور دی صاحبزادی محترمہ نو مدینے ول روانہ فرمایا اپنے بھائی نال مکے دے لوگاں نو بڑا غصہ سی سونے نبی دے اوتے جنگ بدر دی وجہ تو انہاں دے سردار عتبہ مریا شیبہ مریا ابو جہل مریا بڑے غضب دے اندر سن اور تلواراں لے کے بی بی پاک دی سواری دے ارد گرد جمع ہو گئے انہاں دی اپنا جناب ڈاچی انہاں نے تلوار ماری بی بی پاک گر کے زخمی ہو گئی بہت بڑا حادثہ ہوا دردناک ہاں جی بی بی پاک دی جان تے بچ گئی ابو سفیان حال مسلمان دے نہیں سی ہوئے مگر تلوار لے کے حضور دی بیٹی دے اگے کھڑا ہو گیا مشرکاں نو کہنے لگا او بھائی مانو محمد نے تہاڈی عورتاں نو تے نہیں ماریا انہاں نے تہاڈے مرداں نال جنگ کیتی ہے تساں انہاں دی بیٹی دے اوتے تلوار چک لئی ہے اے کوئی جنگ دا اصول نہیں بدلہ لینا جے تے انہاں کولوں تے انہاں دے یاراں کولوں لگیا جے خبردار اگر کوئی محمد پاک دی بیٹی ول اگا ودیا او دی گردن دا فیصلہ ابو سفیان دی تلوار کرے گی مدینے تک رستہ صاف کرایا حضور دی صاحبزادی محترمہ نے روانہ فرمایا صدقے جاواں اے نبی سونے دی عزت دی غیرت کیتی ہے نبی سونے ہر جگہ لسان لسان حضور نے قرآن میں فیصلے میرے پاک نبی سرور نو روکیا او دے مشرک ہونے جدو مکہ فتح ہوئے جدو مسلمان ہوئے نبی سونے نے دعوان رحمت چاہے غیرت والے رسول نو غیرت کا واقعہ یاد آیا اپنی عزت کی حفاظت یاد آئی بھر مشرک سی میری بیٹی نے عزت بچائی سی میرے پاک نبی سرور نے انہیں بھی عزت دیتی ہے سونے نبی بھی عزت دیتی ان لوگوں جناب ابو سفیان نے گھر آئے گا امان پا جاوے گا تکبیر پر انہوں کون سمجھے او کیویں سمجھے جڑا اپنی تھی نو متے دے نا تے چکلے تے باہے تے آکھے آجا 50 روپیہ آجا 100 روپیہ آجا 200 روپیہ انج دے دلے نو کی پتا ہوئے غیرت محمدی کے رشے دنائے تے جنہ اپنیاں رول لیاں ہون انہاں نو کی پتا ہوئے اور جڑا سونیاں دی عزت دی حفاظت کر دے رب انہاں دے دل بے ایمان نہیں رکھ رہے دینا میرا دل آخد ہے حضور دی عزت دی غیرت کی تھی رب نو گوارا ہی نہیں ہویا بے ایمان من رب سونے نے انہاں نو پھر اپنی رحمت کی تھی حضور کی بیٹی تھی ناموس کی حفاظت کا صدقہ ایمان بھی دیتا نبی دا اعزاز بھی عطا فرمایا تمہارا دل ماندا کہ نہیں ماندا توجہ نال بولو سبحان اللہ اے ایڈا ٹبر خوش نصیب سی ایویں کو پھدواں لولڑاں دا ٹبر نہیں سی
ایویں نہیں حضور فرما رہے جڑا انہاں دے گھر آ گیا سمجھو میرے گھر آ گیا، جڑا انہاں دے گھر آ گیا میں امان دے چھڈیے، ایویں تھوڑی فرما رہے ہیں۔ حضور بھی جان دے سن کہ پاویں دشمن رہا ہے مشرک رہا ہے مگر عزت دا تے محافظ سی نا۔ تے اج مسلمان اپنی عزت رو لی جانے ہیں۔ خیر توجہ نال بول سبحان اللہ۔ اعزاز میرے نبی سونے نے دتا حضرت امیر معاویہ سرکار دے گھرانے نوں۔ میرے نبی نے فرمایا یہ ہدایت ایمان خدائے کائنات نے عطا فرمایا جڑا اللہ تعالیٰ نے فرمایا وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ رب جڑا فرمائے سونے نبی نے بھی دعا فرمائی اللہ میرے معاویہ نو ہدایت دین والا بنا، ہدایت والا بنا، اور یہ صدقے دنیا نو ہدایت عطا بھی فرما۔ رب ہدایت دیاں بشارتاں دیندا پیا، سونے نبی ہدایت دیاں دعاواں پہ دیندے۔ بولو تے صحیح نا۔ پھر وقت آیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، یہ تو میں تمہیں دس دیتا ہے کہ ملک شام دے حاکم بنے۔ پھر سیدنا عثمان غنی پاک دے دورے انتہائی مہمہ دے اندر مصروف رہے۔ آپ سرکار نے روم دا علاقہ فتح فرمایا۔ روم دا علاقہ فتح کرن تو بعد آپ دا ارادہ سی ہن اسلام دے شاہ سواراں نوں سمندراں چوں نگاہ کے تے پانی پار کرائیے اللہ دے اسلام نو تے یورپیاں نو لٹھ پا کے انہاں دے اوتے بھی اللہ دی حداں دا نفاذ کر دئیے۔ آپ نے حضرت عثمان غنی پاک نال مشورہ کیتا کیونکہ وہ دے واسطے سب تو پہلا ضروری سی بحری بیڑا تیار کیتا جانا۔ حضرت عثمان غنی پاک نے اجازت دیتی، بحری بیڑا تیار ہویا، یہ حملہ کرن گئے مسلمانوں نال لے کے، جویں عیسائیاں دی پھر عادت ہے انہاں صلح مسالت کر لیا، جنگ نہ کرو تے چلو اسی فدیہ دیاں گے، انج کریں گے جزیہ دیاں گے، مگر انہوں نے اپنی شرارت نہ چھڈی۔ حضرت امیر معاویہ نے پھر 500 بیڑا تیار کیتا، پوری شان و شوکت نال مسلمانوں نے جمع کر کے یک مشت حملہ کیتا تے سارا علاقہ فتح فرما لیا۔ حضرت امیر معاویہ سرکار نے اے باقی ملک انطاکیہ کیڑے کیڑے گنا، قبرص، حتیٰ کہ افریقہ جان دو کالے حبشی جتھے رہندے نے، انہاں کالیاں دا علاقہ بھی حضرت امیر معاویہ نے دورے فتح ہوئے ہیں۔ حضرت امیر معاویہ نے جنہاں کالیاں نو نتھ پا کے تے انہاں دے اتے مصطفیٰ کریم دے قرآن دی حدود دا نفاذ کیتا، 65 لاکھ مربع میل دے اتے حکومت کی تھی نبی نے صحابی نے، اور پلیٹ رکھ کے نہیں لے آئے رقبہ، یہ وہ رقبہ جدہ ادھے نالوں زیادہ حصہ ایک مرد مجاہد کی سرپرستی ہے جن مفتوح پہ مغلوب ہوئے ہیں۔ اسلام دیاں حداں نافذ کیتیاں خدائی تے، حبشیاں نو ناتھ پائی، قسم خدا دی آج جنہ حبشیاں دے قوم چڈے ویکھے، ننگیاں فلماں ویکھے جنہ دلیاں دیاں، آپ ہی اندازہ لاؤ کڈے دلے ہونگے، کڈے کافر ہونگے، کڈے خدا دے دشمن ہونگے جڑے اتھے بہ کے تینوں مینوں ایتھے وکھاندے نے اپنے ننگ دلنگ دیاں فلماں ہیں۔ تے آج دا مسلمان یہ چڈے ویکھن والا کالیاں دے اے بھونکے امیر معاویہ نو، اوے کتیا تیری کی حیثیت ہے؟ امیر معاویہ
صحابی ہون دے نال نال اور شیر جوان ہے اور جنہاں نے چڈے دیکھنے نہ پیا اسے قوم نو نت پا کے اسلام دا غلام بنا چھڈیا سی امیر معاویہ اس طاقت دا نام ہے جس طاقت نے ایسے مغروراں دیاں توڑاں کچلیاں انہاں دے گاٹے مروڑے ایڈے دلیاں نو ستھنا پوائیاں ہاں جی تے کالیاں نو تے غصہ لگنا سی کالیاں نو تے غصہ انہاں نے پھر مسلماناں چ ایک ایسی جماعت پالی جنہاں نے انہاں دے دشمن نال دشمنی کر کے انہاں دا بدلہ لیا تے انہاں نے پھر انہاں نو دو شیواں دتیاں جڑیاں خاص نشانیاں ہون گیاں انہاں دیاں ایک متے دے نال تے زنا تاکہ پتہ لگے ساڈے بچے ہو ایک کالا جھنڈا تاکہ پتہ لگے ساڈے بچے ہو ہاں جی ورنہ تاریخ اسلام دے اندر میرے مدنی تاجدار نے کسی جنگ کے کالا جھنڈا اپنا علم نہیں بنایا اور یورپیاں نے اپنی نشانی دیتی تاکہ کلمہ پڑھو جتھے بھی ہوو گے لوگاں نو ویکھ دیاں پتہ لگ جائے کنہ دی نسل ہے پر پتہ انہوں لگے گا جدی آنکھ زندہ ہے جدی آنکھ زندہ ہے قسم خدا دی میرے نبی نے فرمایا جیڑا مسلمان ایک حد خدا دی نافذ کرے کی کرے ایک حد خدا دی نافذ کرے زمین تے خدا دی مخلوق تے 40 دن رب سونا رحمت دی بارش اس علاقے فرما دے کنے دن 40 دن تے جڑا یورپ جیسے علاقیاں نو فتح فرماوے اوتھے خدا دیا حداں دا نفاذ فرماوے اس خوش نصیب نے رب نے کتنی رحمت فرمائی ہونی ہے آپ ہی اندازہ لگا اے سندھ دا علاقہ ہندوستان سندھ دا علاقہ پرلا یہ حضرت امیر معاویہ نے فتح فرمایا محمد بن قاسم نے آ کے باقی دا سندھ فتح کیتا ہاں جی اے سارا علاقہ اے کابل دا علاقہ اے افغانستان دے نال اے بھی امیر معاویہ سرکار دے دورے فتح ہویا ہے بڑے علاقے نے خیر میرے دوستا یہ نبی پاک دا اور جلیل القدر صحابی جس صحابی نے سونے نبی دا نبوت والا مشن کے کوریا تے مصطفیٰ دی شاہی نو ادھی دنیا تک پھیلایا مصطفیٰ دی دتی کرامت نال حضور دی دتی ہدایت نال سرکار دی محبت چی وصال ہویا 78 سال دی عمر سے وصال ہویا وصال تو پہلا اپنی بیٹی نو بلایا فرمایا میرے صندوق حضور دی چادر تے حضور دے ناخن مبارک نے میں جدو فوت ہو جاواں میری رخساراں تے میری اکھاں تے میرے متھے تے حضور دے ناخن رکھ دیا جے سرکار دی چادر میرے اتنے پا دیا جے اللہ تعالیٰ ایسے دے صدقے میرے نال بہتر معاملہ فرماوے گا ہاں جی میں نے کہا ہے وہ جی مولا علی نال جنگ کیتی سی مولا علی خلیفہ برحق سن خلیفہ برحق دے خلاف اٹھے نے میں کہا بھائی مانا کیڑا اپنی خواہش نال اٹھے نے خلیفہ برحق دے نال اگر مطالبہ کیتا ہے تے کیتا بھی تے خلیفہ برحق عثمان غنی دے قصاص ہے تے خلیفے نال خلیفے دی گل کیتی نا گناہ کیڑا کیتا توجہ نہیں فرمائی جے جی او جی حضرت امیر معاویہ نے منبر دے تے گالاں کڈائیاں مولا علی نو میں کہا شرم کر جیڑی قرآن دے خلاف گل ہوئے اسی نہیں مان سکدے قرآن فرماندا ہے رحماء بینہم نبی دے یار آپس وچ محبت نال رہندے نے اگر نہیں جی گالاں کڈاندے ہن فلانی کتاب دی روایت ہے میں کہہ تو باقی گلاں چھڈ حضرت امام حسن نے صلح کیتی سی کہ نہیں اور نہیں ہوتے مسلمانوں دے قتل و غارت تو رکن آستے میں کیا سی بھی آنے ہیں قتل و غارت بند کران آستے صلح ہوئی سی کیتی سی امام حسن نے صلح کے نہیں آندہ کیتی سی
میں کیا امام حسن مولا علی دی شان جانتے سن کہ نہیں؟ مولا علی شہنشاہ ولایت نے، روحانی دنیا دے بے تاج بادشاہ نے، خلفائے ثلاثہ تو بعد، تو میں کیا مولا علی دی شان امام حسن دے دل وچ عظمت عزت ہے سی کہ نہیں؟ کہ ہے سی. تو میں کیا جدوں امام حسن نے صلح کیتی سی حق نہیں سی بندا جے امیر معاویہ گالاں کڈھاندے سن مولا علی نو تے سب تو پہلی شرط رکھ دے خبردار اج تو بعد میرے ابو جان نو گالاں نہیں نکلنیاں چاہیدیاں. حق بندا سی کہ نہیں؟ حالانکہ سنیاں دیا کتاباں کھولو یا شیعہ دیا صلح دیا شرطاں پڑھو اوتھے اتنا ہی ہے تواڈے مرن تو بعد خلافت میری ہوئے گی. دوسرے نمبر تے کوفے چوں جنی آمدن ہوئے گی وہ بیت المال نہیں جمع ہوئے گی، وہ مینوں ملے گی. امام حسن نے فرمایا. امیر معاویہ نے آخیا ٹھیک ہے. یار سوال ہے وے امام حسن دے باپ علی نو جے ممبراں تے نکل دیاں سن گالاں تے علی دا پتر صلح کر رہا ہے چند پیسیاں دے اوتے تے آن والے وقت خلافت دے حصول تے صلح کر رہا ہے تے باپ دی عزت دی گل ہی نہیں کر رہا. تو مینوں دس تواڈے چوں کیڑا بندہ ہے جڑا ہاتھ کھڑا کر کے آکھے کہ کوئی بندہ مولا علی نو پاویں گالاں کڈے مگر مینوں کچھ پیسے دے دے میں اودے نال صلح کر لاں گا؟ کر سکدے ہو؟ اوے تو 15ویں صدی وچ بیٹھے مولا علی نو ویکھیا نہیں تو تیرے دل وچ کی عزت ہے؟ تیرا کی خیال ہے جنہاں نے علی دی گود وچ پرورش پائی ہے جنہاں دے اندر مولا علی دا خون ہے وہ علی دے پتر نو علی دی غیرت نہیں ہونی؟ انہاں باپ دے دشمن باپ نو گالا کڈن والے نال پیسے واسطے صلح کر نہیں ہونی؟ پھٹے منہ تیرے عقیدے تے کتیا تو تے علی دے پتراں نوں معاف نہیں کیتا ٹڈل تے پیٹو ثابت کر دیتا کہ انہوں نے پیسے واسطے اپنے باپ دی عزت دے اوتے آنچاؤں دیتی تے گالا برداشت کی دیا. اساڈا عقیدہ ہے امیر معاویہ مولا علی سرکار نال قصاص عثمان غنی دا مطالبہ ضرور کیتا ہے مگر مولا علی نو گالا نہیں کڈیا نہ کڈ سکدے نے. قرآن فرماندا ہے رحماء بینہم نبی دے یار آپس میں پیار نہ لیندے تے قرآن دے خلاف دنیا وچ ہو سکدا؟ بول دے صحیح نا قرآن دے خلاف ہو سکدا؟ یار کدی کتے کتے غصے چ یاری دوستی چ کوئی سخت گل ہو جانا ہو رہے ممبراں دے اوتے منصوبے نال گالاں کڈھانیاں توبہ استغفر اللہ یہ کیویں ہو سکدا ہے؟ ایمان نال دسو جے ہوندا تے کیویں ہو سکدا ہے؟ امام حسن اپنے باپ مولا علی جیسے باپ جس علی دے بارے سونا نبی فرمائے انت منی بمنزلت ہارون بموسیٰ فرمایا تو میرے نال انجے جویں ہارون علیہ السلام موسیٰ علیہ السلام نال سونے نبی نے فرمایا علی اگر میرے بعد کوئی نبی ہوتا تو علی ہوتا مگر میں آخری نبی ہوں میرے بعد کوئی نبی نہیں ہوگا. مت سمجھے کوئی کہ میں بھول گیا بھولیا نہیں میں یہ حضور دی حدیث ہے مستدرک حاکم دی تے صحیح حدیث ہے. ہاں جی حضرت عمر پاک دے بارے بھی آیا ہے کہ حضور نے فرمایا اگر میرے بعد کوئی نبی ہوتا تو عمر ہوتا تو مولا علی دے بارے بھی آیا ہے. ہاں جی تو ایسے باپ جلیل القدر شان رکھن والے جنہاں نو نبی سونا اپنا بھرا فرمائے انہاں دی شان وچ گستاخی امام حسن کیویں برداشت کر سکتے ہیں؟ معلوم ہویا ہے کالیاں نے کہانیاں بنائیاں نے تے اودوں انہاں کالیاں بنائیاں نے تے انہاں کالیاں کولوں سنوائیاں نے. اینج نہیں ہو سکدا. میرے مصطفیٰ دے یار آپس دے اندر اینج ہی رہندے سن جویں کھیر دے اندر دودھ چاول تے چینی رہندی ہے. آپ دا وصال شریف ہویا
مولا علی دے پوترے، مولا علی دے دحاق بن قیس نے جنازہ پڑھایا۔ ایمان نال سانو جڑا سنایا جاتا ہے جنگاں کرائیاں جاندیاں جیڑیاں، کون جنازہ پڑھا رہا ہے؟ مولا علی دا پوترا۔ تے آج دے اس چوڑے کالے کوڑے نو علی دی غیرت آن رہی ہے تے حسین دی، میں نے کہا جو دا پتر یزید سی تے میں کہا پھر کی سی؟ اگر پتر فاسق فاجر ہویا ہے، بدکار ہویا ہے تے دے پیو دا کی قصور ہے؟ آج کل دیکھو صحابی و مقام ہے کہ رب نے جنت دا وعدہ فرمایا۔ آج کل 15ویں صدی ہے، جڑا بڑا نیک ہوئے گا وہ ولی ہوئے گا نا، صحابی تو نہیں بن سکتا۔ میں قسم خدا دی کر کے آنا، تسی بھی اس گل دے گواہ ہو، میری گل سن لو، جڑا گواہ ہوئے ہاتھ کھڑا کرے۔ میں نا گل پہلا سن لو گل کی ہے پھر گواہی دے آجے۔ میں بڑے بڑے مولوی بڑے بڑے پیر ویکھے نے جنہاں دیا سکیاں اولاداں کڑیاں نسا لئیاں، سوٹیاں دے لگ گئے، فلماں تے لگ گئے، میں نا نہیں لینا چاہتا انہاں دے، تے جے کوئی آکھے گا تے نا لین دی کیڑی لوڑ ہے، توڑ گھر پہنچا دیا گیا انہاں دے۔ مفتیاں دے پتر فلماں دیاں کیسٹاں ویچ دینے ساڑھے سیال کوٹ سیٹھی پلازے دے اندر، مفتیاں دے پتر سوٹے لا لا کے سوٹیاں میں پیو دیاں کتاباں بیچ گئے نے، ایسے بھی ہوئے نے فیصل آباد دے اندر۔ ساری دنیا گواہ، مولویاں دے پیراں دے پتر کڑیاں کٹ کے لے جان گے، تماشے پتہ نہیں کیڑے دنیا دے کر دیں گے، کہ لوگ ہی پتہ نہیں چپ کر سائیاں دا پتر ہے آندے ہو گے نہیں؟ وہ جی ویکھو تے صحیح اولاد کی دی ہے، ویکھو تے صحیح وہ جی پیر دا پتر ہے، حضرت صاحب دا پتر ہے، سرکار دا پتر ہے، سید ہے۔ زنا کرن گے، شراب پین گے، چوری کرن گے، بدکاری کرن گے، اجاری کرن گے، مکاری کرن گے تے دنیا چمے گی، پیو نو چھڈ پتر نو بھی چمے گی۔ 15ویں صدی دے مولوی پیر دے پتر بدکار ہوئے تے خود پیو دی وجہ نال پتر دے عیب لکائی کھڑا ہوئے۔ تے پہلی صدی دے اندر اگر صحابی دا پتر بدکار ہو جائے تے انہاں عیب پیو تے کیوں لایا جاندا ہوئے؟ ایڈی پٹھی کہانی، ایتھے پتر نو پوچھ نہیں کیوں جی تیرا ابا پیر ہے، ایتھے پتر نو پوچھ نہیں کیوں جی تیرا ابا مولوی ہے، شیخ الحدیث ہے، تے اوتھے ابے نو پوچھے تیرا پتر انج کیوں ہے؟ ایتھے سرکار بس نگاہ ہی کرے ہو، تے اوتھے پیو نو پوچھو نہیں، اے مرے باپ نوح جیسا نبی سے، پتر کافر ہو گیا ہے، تے جے تھے صحابی دا پتر فاسق ہو گیا ہے تے کوئی تعجب والی گل نہیں۔ یوم لا تملک نفس لنفس شیئا والامر یومئذ للہ، اللہ فرماندا ہے قیامت والے دن ہر جان اپنے عقیدے دی خود مالک ہوے گی، کوئی کسی دا ذمہ دار نہیں ہوے گا۔ جدو رب دا قانون ہے تے پھر یزید دی برائی امیر معاویہ تے کیوں گئی ہے؟ تیرے پتر بڑے گا اس کتب نے جیڑا تینوں چمیے چٹیے، اور باقی دنیا دے پتر سارے گا اس کتب نے، کیوں جی؟ سارے دی اولاداں نیک نے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو انہاں فتنیاں تے فتنے بازاں دے شر تو محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ دے پاک نبی دا ہر یار سچا موتی ہدایت دا ستارہ ہے۔ مولا کائنات سانو نہ لوگاں نال سچے سچے پیار دی توفیق عطا فرمائے۔
اور عقیدہ اہل سنت دے اتے رکھے اور عقیدہ اہل سنت دے اتے مارے اور نیم رافضی جڑے سنیت دی نمائش کر رہے ہیں انہاں دے شر تو محفوظ فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اعتراض کرنا ہے تو میں کر سکتا، میں ذمہ دار بیٹا بیان اپنے دا. ہاں کنڈیاں دی نیاز کیوں کر دیو؟ کس نیت نال؟ امام جعفر صادق دا وصال ہویا ہے 24 شوال نو. کدوں ہویا ہے؟ چھوٹی عید تو 3 دن بعد. ابھی شعبان رمضان دا پارا کون ملے گا؟ سیدھا 3 مہینے دا فرق ہے. حلوہ پوڑی پکاؤ، میرا مشورہ ہے پکاؤ، ان دا نام رکھو عرس سیدنا امیر معاویہ. عرس دے نام تو بھابی دیوبندی نسے گا تے معاویہ دے نام تو کالا کٹا نسے گا. اے افریقہ دی روحانی اولاد. پھر اپنے سنی بہ کے شوق نال نبی دے صحابی دے عرس دی حلوہ پوڑی کھایا دے. ظاہری بات کیوں جی؟ میرا مشورہ ماڑا دے نہیں. کھاؤ حلوہ پوڑی کنے منع کیا؟ بس نبی دے صحابی دا عرس کرو، سویرے کرو، ہنے کر لو، میں بھی کھا کے جاواں گا. سمجھ آئیے کہ اور کوئی؟ داتا صاحب دا عرس ہو سکتا ہے، خواجہ معین الدین چشتی اجمیری دا عرس ہو سکتا ہے، بابا فرید دا عرس ہوتا ہے. تے لکھاں ولی رلن تے صحابی دے رتبے نو نہیں پہنچ سکتے تے صحابی دا عرس نہیں ہو سکتا. شاہ جڑے وہ آدھرے دی جدو وفات ہوئی سی اگر امیر معاویہ دی، انہوں نے سارے صحابی ڈائری لکھتے سن. انہوں نے ڈائری نہیں لکھی اگے یعنی کہ ساری وراثت بائی وراثت نہیں چلے گی. لاش کوئی ایویں ڈائری نہیں سی لکھی. دیکھو بخاری شریف کی حدیث ہے، حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا جو وصال دا وقت قریب آیا ہے، صحابہ نے مطالبہ کیتا اپنا خلیفہ مقرر کرو. فرمایا اگر میں اپنا خلیفہ مقرر کروں تے میں بہترین آدمی دی پیروی کراں گا کہ صدیق اکبر نے مینوں اپنا خلیفہ مقرر کیتا سی. اگر خلیفہ نہ مقرر کرا تامی کائنات دے بہترین تو بہترین شخصیت سید الانبیاء دی سنت ادا کراں گا کہ حضور نے دنیا ہے اپنا کوئی نائب مقرر نہیں سی فرمایا. اس حدیث کو سارے محدثین استدلال کر دینے کہ خلیفہ حاکم وقت بغیر مجلس شورا دی مشاورت تو بھی اپنا نائب اگر کسی نے مقرر کر دے ولی عہد تو بالکل اختیار ہے. حضرت امیر معاویہ نے سب تو پہلا مشاورت کر کے اپنا ولی عہد مقرر کیتا ہے. دوسری بات اگر ولی عہد مقرر کیتا ہے مشاورت تو بغیر ایک گل ناممکن ہے اور ثابت نہیں کر سکتا کوئی کہ مشاورت تو بغیر کیتا ہوئے. مشاورت کیتی ہے، اگر مشاورت نہیں کیتی پھر بھی انہاں دا ولی عہد مقرر کرنا صحیح ہے. کیوں کہ حاکم نو اجازت ہے، اختیار ہے، وہ کر سکتا ہے جنہوں مقرر کرے وہ دی حکومت پر حق کے بجائے. بخاری شریف کی حدیث لو گل کرو اور کلی بخاری دی حدیث نہیں، اسے استدلال نو اسی طرح عقیدے دے ہر کتاب والے نے نقل کیتا ہے. اعلیٰ حضرت فاضل بریلوی دے خلیفے پیر سید دیدار علی شاہ صاحب انہوں نے کتاب شان معاویہ اور حرمت تصویر جاندار، اس کتاب دے اندر دلیل موجود. ایویں ڈائری نہیں سی لکھی، ڈائری نہیں سی لکھی، ڈائری تے ایندی بھی لکھی پئی
گل سمجھ آئی؟ سمجھ آئیے کہ نہیں؟ اور کوئی گل نہیں؟ دعا کرو رب سونا سارے رحم فرمائے. میرا دل کرتا میں تمہیں پیر بہو کا شعر سناواں. پیر بہو فرماندا ہے اے کل رب سچے بار فقیرا جاتی ہو نہ کر منتی تو خواجہ خضر دی تیرے اندر آ گئی حیاتی. پتہ لگے یاری خراتی